نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ صدق اللہ العظیم۔ حضرات الحمدللہ ثم الحمدللہ، تساں حضرات نے الحمدللہ بہت سارے علماء کرام دے عظیم خطابات سنے دے، اور انشاءاللہ میرے تو بعد بھی خطابات ہونگے انشاءاللہ۔ آج اللہ دی خاطر اللہ دے کارندر بین والو انشاءاللہ اللہ تعالیٰ حوض کوثر نصیب فرمائے گا، اچھی کہ وہ آمین۔ اس مسجد دے اندر دوسری دفعہ میں حاضر خدمت ہاں۔ سورہ الفتح دے وچوں 3 الفاظ محمد، ایویں فرانس والے ڈر جان گے صلی اللہ علیہ وسلم، اچھی کہو صلی اللہ علیہ وسلم۔ آج کسے بھی فرانس والے نے کچھ نہیں کیا، پتہ نہیں کی گل ہے، میں بڑا حیران سا۔ میرا نمبر ہے، میں کرا دینے ٹینشن کا دی بندوق والا تواڈے کول ہی بیٹھا ہے۔ محمد دلوں کہو صلی اللہ، اگے وے رسول، اگے وے اللہ، محمد رسول اللہ، محمد اللہ دے رسول نے، محمد کی نے اللہ دے، والذین معہو اگلی بات ہے دفاع صحابہ، محمد اللہ دے رسول نے۔ میرے دوستوں اور بزرگوں، محمد دا معنی تعریف کیتا گیا، جس دی تعریف ہوئے۔ ایتھے مولوی آندے نے، سٹیج سیکٹری صاحب فرما دے نے فلانا آ گیا، فلانا آ گیا، فلانا آ گیا، فلانا جرنیل آ گیا، فلانا جرنیل آ سی، جرنیل ہوندے تے فرانس نہیں بھونکنا سی۔ میرے دوستوں اور بزرگوں میری گل کان کھول کے سنو، محمد دا معنی ہے جس دی تعریف کیتی جائے۔ دنیا دار تعریف کرے تو محمد دی، ہندو عرب کا چاند کتاب لکھے، اس دے اندر تعریف کرے تو محمد دی۔ اپنے ویدہ دے اندر 313 صحابہ نو ستارے کہے ہندو، اور 10 عشرہ مبشرہ نو مالا کہے ہندو۔ فرمایا او 313 صحابہ ستارے سن محمد دے، او 10 مالا عشرہ مبشرہ ستارے سن محمد دے۔ توجہ کی ہو جائے، توجہ کرو۔ فرمایا محمد اوے جس دی تعریف کیتی جائے، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ علامہ ابتسام الہی ظہیر صاحب، علامہ ابتسام الہی ظہیر صاحب۔ فرمایا محمد اس نو کیا جاندا ہے جس دی کالے رنگ والا تعریف کرے، سرخ رنگ والا تعریف کرے، جس دی عربی تعریف کرے، عجمی تعریف کرے،
محمد اسنو کیا جاندہ ہے جس دی ابراہیم علیہ السلام تعریف کرن، محمد اسنو کیا جاندہ ہے جس دی عیسیٰ بن مریم تعریف کرن، محمد اسنو کیا جاندہ ہے جس دی تورات تعریف کرے، محمد اسنو کیا جاندہ ہے جس دی انجیل تعریف کرے، محمد اسنو کیا جاندہ ہے جس دی زبور تعریف کرے۔ کوٹلی والو میں اللہ دی رحمت دے نال اعلان کرنا چاہنا، محمد اسنو کیا جاندہ ہے جن دی خدا تعریف کرے، خدائی تعریف کرے۔ جس دی خدا تعریف کرے، اچھی بولو، خدائی تعریف کرے۔ میرے دوستوں اور بزرگوں، نبی علیہ السلام نے فرمایا انا محمد، میں محمد ہاں۔ میرے نبی نے فرمایا میں احمد ہاں۔ میرے نبی نے فرمایا میں ماہی ہاں، ہنیرے مکان آیا۔ میرے نبی نے فرمایا میں حاشر ہاں، قیامت والے دن لوگ میرے پرچم تھلے ہونگے، میرے کول ہونگے۔ میرے نبی نے فرمایا میں عاقب ہاں، آخر تے آن والا، میرے بعد کوئی نبی نہیں آئے گا۔ میرے دوستوں اور بزرگوں، محمد میری جان ہے، محمد دے نام دے، محمد دی عظمت دے میری جان قربان، سودا سستا نہیں۔ میرے دوستوں توجہ فرماؤ، مال جائے، اولاد جائے، جوانی جائے، اسی محمد دی عظمت اتے آج نہیں آن دے آگے۔ فراس کبھی نہ ہوئے یا کوئی اور کبھی نہ ہوئے، اسی محمد دی عظمت اتے اپنا تن من دھن کٹانا، ایمان سمجھنے آ، ایمان دی جان سمجھنے آ، اور انشاءاللہ اے فراس دی منجی ٹھوک دے آگے، گستاخ رسول نو تک دے آگے، اور محمد دی عظمت دے پرچم لہرا دے آگے۔ پٹواری قید حرمت رسول پر، حرمت رسول پر محمد، اچھی کہو اچھی کہو اچھی کہو صلی اللہ ہو۔ فرمایا محمد جس دی خدا تعریف کرے، جس دی خدا، ذرا قرآن پاک دے پارے دے پھولو، پہلا پارا پھولو۔ مالک کائنات نے اعلان فرمایا میرے پاک پیغمبر محمد، جتھے حضور پیدا ہوئے آپ دا نام کیے محمد، آپ دے باپ دا نام کیے، بولو بولو عبداللہ، آپ دے دادا دا نام کیے، آپ دی دادی دا نام کیے۔ تینوں اپنی دادی دا نام یاد ہے، حضور دی دادی دا نام نہیں یاد؟ بڑے جل سے سنے جے ہیں مولوی صاحب، تسا نہیں بولنا، نقل نہیں چلن دینی۔ فرمایا حضور دی دادی دا نام کیے فاطمہ، حضور دی دادی دا نام کیے، تے حضور دے نانے دا نام کیے واحد، حضور دی نانی دا نام کیے برا۔ حضور پیدا کتھے ہوئے؟ مکہ مکرمہ دے۔ حضور محلے کیڑے وچ پیدا ہوئے؟ محلہ وچ، کو سبحان اللہ۔ میرے نبی پہلا پارا مالک کائنات نے پاک پیغمبر علیہ السلام دی عظمت دے بارے اعلان فرمایا، فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا کر بیت اللہ بڑھا رہے ہیں جناب ابراہیم، اور دعا کر رہے ہیں ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔
دوسرا پارا محمد دی تعریف کر رہا دوسرا پارا مال کے کائنات نے اعلان فرمایا قد نرى تقلب وجهك في السماء تیسرا پارا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين چوتھا پارا مال کے کائنات نے پاک پیغمبر علیہ السلام دی تعریف فرمائی تعریف محمد دامانا جدیاں تعریفہ کی تیاں جان اور رب ذوالجلال نے چوتھے پارے دے اندر اس بات دا اعلان فرمایا لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین اس باس فیم رسول من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين رب ذوالجلال نے محتائل دلانے پیر میرا نبیاں دا امام بن گیا اس دی زبان اتے قرآن بن گیا یار تُچی کو سبحان اللہ میں کہنا تو اٹھے کو ووٹ لینا گج کے کو سبحان اللہ تو جب ووٹ دے بھی چھڑو علامہ ابتسامنو تو کیڑا کی ہو جانا ہے میرے دوستو غور فرماؤ تقریرہ سڑ دیو کہ مور بھی لایا کرو غور فرماؤ پیر میرا نبی دائی امام بن گیا اس دی زبان اتے قرآن بن گیا گج کے کو یار بولتے نہیں کہ علامہ صاحب تو بندوقاں نے ڈرائی کھڑے نے بندیاں نو ہے پیر میرا نبی دائی امام بن گیا اس دی زبان اتے قرآن بن گیا آدم نبی آیا رب سان نہ جتایا آدم نبی آیا رب سان نہ جتایا نو تشریف لایا رب سان نہ جتایا خلیل اللہ بھی آیا رب سان نہ جتایا کلیم اللہ بھی آیا رب سان نہ جتایا پر پیر میرا رب دا انعام بن گیا اس دی زبان اتے قرآن بن گیا پیر میرا نبی دا امام بن گیا اس دی زبان اتے قرآن بن گیا بیت اللہ تو جگایا براق تے بٹھایا وچ اقصہ دے پجایا اقصہ وچ نبیان دا امام بن گیا اس دی زبان اتے قرآن بن گیا پیر میرا نبیان دا امام بن گیا اس دی زبان اتے قرآن بن گیا وچ اقصہ دے پجایا کہہ دو سبحان اللہ وچ اقصہ دے پجایا وچ اقصہ دے پجایا امام بھی بنایا پھر فلکاں تے بلایا فلکاں اتے رب دا مہمان بن گیا اس دی زبان اتے قرآن بن گیا چوتھا پارا بھی پاک پیغمبر دی تعریف کردہ نظر آن ہے پروانے آقا دے غور کر توجہ کر اللہ دی رحمت دے اللہ دے فضل دے نال فرمایا لقد من اللہ علی المؤمنین
आओ लोगो अगला पंजवां पारा भी ऐलान कर रहे हैं पाक पैगंबर दी अजमत दे बारे। फरमाया वा मैं युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाई वस्सालिहीन वहसुन उलाइका रफ़ीक़ा। फरमाया जड़ा पाक पैगंबर दी इताअत करेगा फरमा बरदारी करेगा कोटली वाले अनामल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन नबियां दे नाल होएगा वस्सिद्दीकीन सदीकां दे नाल होएगा। अल्लाहु अकबर ओना दित्तियां ने जानन ले माल दिते ने ओना दित्तियां ने जानन ले माल दिते ने रब ने भी रुतबे कमाल दिते ने ओना दित्तियां ने जाना नाले मां। गल सुनो असी नकवी नू नहीं जानते नकवी कौन हुंदा है जिंदा फोटो लगाया जाए जड़ा सहाबा दा दुश्मन है अबू बकर दा दुश्मन है फारूक आजम दा दुश्मन है अली दा दुश्मन है। असी उहदे नाल मुसाफा नहीं करते असी उहदी सूरत नहीं देखना चाहते असी उस बेईमान नू देखना नहीं चाहते। गुस्ताखी करे अबू बकर सिद्दीक दी गुस्ताखी करे फारूक आजम दी गुस्ताखी करे उस्मान दी गुस्ताखी करे अली दी गुस्ताखी करे अहले बैत दी और उहदे फोटो नु उत्ते लगाया जाए बर्दाश्त नहीं करांगे। साहबा दे कल भी गुलाम सा अज भी गुलाम बेबांगे टाल कहना हजरत अल्लामा ज़हीर दा रूहानी फरजंद कल भी सा अज भी सा। साहबा दे दुश्मनां नु नक चने चबवा के रवांगे साहबा दी अजमत दे डक के बचा के रवांगे। गल को करना वाली एक तरफ राम राम एक तरफ कुछ असी साहबा दे कल भी सा अज भी साहबा दे हजरत अल्लामा ज़हीर शहीद कदे शहीद ना हुंदा साहबा दी खातर। हाय हाय कायद मिल्लत इस्लामिया हजरत अल्लामा इसाल हबीब रहमान शहीद होए तो साहबा दी खातर इंशाअल्लाह असी भी जाना देंगे इंशाअल्लाह साहबा दी खातर। हाथ खड़े करोगे माशाअल्लाह जाना दोगे गज के बोलो जाना दोगे जरा खड़े होके कहो इंशाअल्लाह किंदी खातर शहीद होगे साहबा दी खातर। साहबा मेरी जान है साहबा मेरा ईमान है साहबा पैगंबर दे साहबा साहबा कौन साहबा पैगंबर दे सितारे मोहम्मद दे साहबा पैगंबर दी जमात मोहम्मद दे साहबा पैगंबर कुरान दे हाफिज मोहम्मद दे साहबा हदीस दे हाफिज मोहम्मद दे साहबा दरियावां ने रास्ता दिता मोहम्मद दे साहबा नु जंगल में छावनियां बनाइया मोहम्मद दे साहबा नु और 14वीं सदी दा कबीला जाकर बकवास करे अबू बकर दे बारे बकवास करे उमर दे बारे बकवास करे उस्मान दे बारे बकवास करे अली दे बारे तेरी पुत्र मंजी ठोक दे आगे साहबा दी अजमत दे परचम लहरा दे आगे।